امتی وہ ہمارے نبی، ہم ان کے امتی امتی، تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ، جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ آسیو تھام لو دامن مصطفیٰ، آسیو تھام لو دامن مصطفیٰ، پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ، جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ سیدہ ظاہرہ طیبہ طاہرہ، سیدہ ظاہرہ طیبہ طاہرہ، یعنی خاتون جنت پہ لاکھوں سلام مصطفیٰ، جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ پتلی پتلی گولے قدس کی پتیاں، پتلی پتلی گولے قدس کی پتیاں، ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام مصطفیٰ، جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ الہی آمین ثم آمین۔ اے رب جہاں پنجتنے پاک کا صدقہ، اس قوم کا دامن غم شبیر سے بھر دے۔ اے رب جہاں پنجتنے پاک کا صدقہ، اس قوم کا دامن غم شبیر سے بھر دے۔ بچوں کو عطا کر علی اصغر کا تبسم، بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے۔ کم سن کو ملے ولولائے اون محمد، ہر ایک جوان کو علی اکبر کا جگر دے۔ ماؤں کو سکھا ثانی زہرا کا سلیقہ، بہنوں کو سکینہ کی دعاؤں کا اثر دے۔ اے رب جہاں، اے رب جہاں، اے رب جہاں، اے رب جہاں، یا رب تجھے بیماری عابد کی قسم ہے، بیمار کی راتوں کو شفا یاب سحر دے۔ مفلس پہ زر و مال و جواہر کی ہو بارش،
مکروز کا ہر قرض ادا غیب سے کر دے، جو مائیں بھی روتی ہیں بھی یاد علی اصغر، ان ماں کی آغوش کو اولاد سے بھر دے۔ اے رب جہاں، اے رب جہاں، اے رب جہاں، اے رب جہاں، جو حق کے طرفدار ہو وہ ہاتھ عطا کر، جو محفل شبیر کی خاطر ہو وہ گھر دے، جو چادر زینب کی وفادار ہے مولا، محفوظ رہے ایسی خواتین کے پردے، غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر، شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے۔ اے رب جہاں، اے رب جہاں، اے رب جہاں، اے رب جہاں۔ جزاک اللہ خیرہ۔ جی امیر بھائی دعا فرما دیجئے۔ وأصحاب سيدنا وأزواج سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السخر وقنا عذاب القرد وقنا عذاب المرض وقنا عذاب الميزان وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم ربي ارحمهما كما ربياني صغيرا. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت. أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت یا الہ العالمین یا رب العالمین. اے میرے پاک پروردگار اللہ، پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا وسیلہ نعت گروپ سید 512 لیجنڈ فیملی دے زیر سایہ بھائی ادریس اور فضیل شاہ صاحب دی بروڑ دے اوپر آپ دی قیادت دے اندر قبلہ جون شاہ صاحب دے زیر سایہ اس خوبصورت محفل میلاد مصطفیٰ دا اہتمام کیتا گیا. یا اللہ تیرے پیارے محبوب دے پیارے غلاموں نو بلا کے پڑھنے سننے دا موقع عطا ہویا. یا اللہ پاک سب دی حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما. یا رب کائنات ساڈے کول پڑھنے دے اندر سننے دے اندر اگر کوئی غلطی کوئی کوتاہی ہو گئی ہوئی یا اللہ کریم اپنی شان دے لائق معاف فرما دینا. یا رب ذوالجلال اس ساری محفل پاک دا اجر و ثواب حضور علیہ الصلوۃ والسلام دی پاک بارگاہ دے اندر ہدیتاً تحفتاً پیش کر دیں. یا اللہ پاک اپنی شان دے لائق قبول فرما. آپ علیہ الصلوۃ والسلام دا وسیلہ آپ دے والدین کریمین آل اولاد صحابہ کرام اہل بیت اطہار پیندر پاک شہداء بدر و حنین شہداء کرب و بلا تمام شہداء جنگ اسلام 1,24,000 کم و بیش پیغمبر صحابہ کرام تابعین تبع تابعین احمدین مجتہدین جملہ مومنین مومنات مسلمین مسلمات دی ارواح انہیں پیش کر دیں. یا اللہ قبول فرما کے سب نو درجہ بدرجہ عطا فرما. اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء والاموات. یا اللہ پاک محفل پاک دی برکت دے نال حضور علیہ الصلوۃ والسلام دا وسیلہ اساں سب بہن بھائیاں دے ساڈے ماں باپ دے اہل و عیال دے فیملیاں دے سب دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما. یا اللہ پاک سب دے کاروبار دے اندر دن دگنی رات چوگنی ترقی عطا فرما. سب دے مال دے اندر جان دے اندر رزق دے اندر صحت دے اندر ایمان دے اندر مکاناں دکاناں دے اندر برکت عطا فرما. یا اللہ پاک سب دیاں گھراں تے رحمتاں دا نزول فرما. سب نو اپنے گھراں دے اندر خوشیاں نصیب فرما. گھراں دے اندر نہ اتفاقیاں نہ چاکیاں لڑائیاں جھگڑے تو محفوظ فرما کی. یا اللہ پاک سب نو اپنے گھراں دے اندر پیار محبت اطمینان قلبی دی دولت تو مالا مال فرما.
یا اللہ پاک سب دے اہل و عیال دی خیر فرما، سب دے مال جان دی خیر فرما، سب دے بچیاں دی خیر فرما، عزت آبرو دی حفاظت فرما۔ یا اللہ پاک سانو اعمال صالحہ دی توفیق عطا فرما، اپنے پیارے محبوب دا اطاعت گزار بندہ بنا، غلامی مصطفیٰ دے اندر سانو زندگیاں گزارنا نصیب فرما۔ یا رب کائنات میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا وسیلہ اگر کوئی میری بہن میرا بھائی پریشان حال ہے، پریشانی دور فرما، تنگ دست ہے خوشحالی عطا فرما، بے روزگار ہے رزق حلال عطا فرما، قرض دار ہے قرض دو نجات عطا فرما۔ یا اللہ پاک سانو شر شیطان، شر انسان، ظالم دے ظلم، حاسد دے حسد، نظر بد، منافق دی منافقت، یا اللہ سب نو محفوظ فرما۔ یا اللہ پاک ساڑے گھراں دے اندر، ساڑے رشتہ داراں دے اندر، یاراں دوستاں دے اندر، حلقہ احباب دے اندر اگر کوئی علیل نے، بیمار نے، یا اللہ سب بیماراں نو شفاء کاملہ عاجلہ مستمرہ عطا فرما۔ یا رب کائنات اساں سارے دے ماں باپ بہن بھائی نانکے دادکے سسرال چوں جتنے بھی چھوٹے بڑے دنیا تو چلے گئے، یا اللہ پاک سب دی بخشے فرما، سب دے درجات بلند فرما۔ یا الہ العالمین بالخصوص قبلہ جو شاہ صاحب دی خیر فرما، آپ دے مال جان دی خیر فرما، آپ دے کاروبار دے اندر دن دگنی رات چوگنی ترقی عطا فرما۔ یا اللہ پاک آپ دیاں تمام دلی نیک دعاواں نیک تمناواں نو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما۔ یا اللہ پاک آپ دے رزق دے اندر، آپ دے دسترخوان دے اندر وسعت عطا برکت عطا فرما۔ یا اللہ پاک آپ نو صحت و تندرستی والی زندگی عطا فرما۔ آپ دے جتنے پیارے دنیا تو چلے گئے، یا اللہ پاک سب دی بخشے فرما، سب دے درجات بلند فرما۔ یا اللہ پاک پیارے محبوب پاک دا وسیلہ آپ دا صدقہ محفل پاک دی برکت نہ سنو نماز پنجگانہ ادا کرنے والا بنا۔ یا اللہ جو بے اولاد نے نیک اور صالح اولاد عطا فرما، جنہاں دے والدین حیات نے، یا اللہ انہاں دے ماں باپ دا سایہ تعدیر قائم و دائم اپنے بچیاں دے سراں تے فرما۔ یا الہ العالمین بالخصوص میرے بھائی ادریس سے بچیاں دی، آپ دی فیملی دی خیر فرما، آپ دی والدہ نو صحت و تندرستی والی زندگی عطا فرما، ہر قسم دی روحانی جسمانی بیماریاں تو شفا عطا فرما۔ یا رب کائنات، یا اللہ پاک میری ایک پیاری بہن نور فاطمہ دعا واسطے کہہ رہی ہیں، یا اللہ میں تو نہیں جانتا، تو بہتر جاننا ہے۔ میری اس بہن سمیت تمام میرے نال دعا دے اندر جتنے بھی شامل نے، سب دے دلاں جو بھی نیک دعاواں، نیک تمناواں، نیک التجاواں، نیک خواہشات نے، یا اللہ تیرے پاک خزانے چ کوئی کمی نہیں۔ یا اللہ سب دیاں دعاواں قبول فرما، سب نو یا اللہ سب دیاں دعاواں قبول فرما کے سب دیاں پریشانیاں دور فرما، مشکلاں آسان فرما دے، ضرورتاں پوریاں فرما دے، لقمہ حرام تو محفوظ فرما دے، لقمہ حلال عطا فرما۔ یا اللہ سانو صحیح معنی دے اندر اپنے پیارے محبوب دا اطاعت گزار بنا۔ یا الہ العالمین ریا تو تکبر تو دکھلاوے تو محفوظ فرما۔ یا اللہ سی جاننے اسی لوک کے چھپ کے جڑے گناہ کردے ہیں، چگلی کردے ہیں، غیبت کردے ہیں، بغض رکھنے ہیں، یا اللہ پیارے محبوب پاک دا وسیلہ محفل پاک دی برکت دے نال، یا اللہ ساڈے دلاں چوں کدورتاں دور فرما دے، ساڈے دلاں نو ایک بنا دے۔ یا اللہ اس گروپ دے نال مخلص ہونا نصیب فرما دے، مخلص بن کے مخلص رہ کے اس گروپ دے نال سانو چلنے دی ہمت اور توفیق عطا فرما دے۔ یا رب کائنات میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا وسیلہ جو کچھ منگ لیا نہیں منگ سکے، ساڈے واسطے جو بھی بہتر ہے، یا اللہ سب نو میرے منگیا عطا فرما۔ تیرے نیک بندے سانو اکثر دعاواں واسطے کہندے رہندے نے، یا اللہ انہاں دے نال ساڈیاں دعاواں نو بھی اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما۔ یا رب کائنات میری بہناں نو اپنے سسرالی خاندان دے اندر عزتاں عطا فرما دے، برکتاں عطا فرما دے، سسرالی خاندان دے لوکاں دے دلاں نو یا اللہ انہاں دا مطیع و فرما بردار بنا دے۔ یا اللہ پاک میری بہناں نو اپنے گھر دا محافظ بنا، اپنے شوہر دی اطاعت کرنے والا بنا۔ یا اللہ پاک جنہاں دے شوہر دین اسلام دی سمجھ نہیں رکھ دے، جانے انجانے غلطیاں کر بیٹھتے ہیں، یا اللہ انہاں نو راہ ہدایت عطا فرما۔ یا رب کائنات تمام امت مسلمہ دی خیر فرما، ساڈے ملک پاکستان دی خیر فرما، اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما۔ یا اللہ پاک ساڈے نال دعا جتنے میرے بہن بھائی شامل نے، بخصوص ناز مغل صاحبہ اور دیگر جو کوئی علیل نے، یا اللہ بہن سجل دے بھائی جو علیل نے، یا اللہ انہاں نو شفا عطا فرما۔ یا الہی ہم سب کو دکھلا دے مدینہ وہ کیسی بستی ہے جہاں پر دن رات میرے مولا تیری رحمت برستی ہے۔ یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجیے خدا کے واسطے، مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے، کربلائے رد شہید کرب و بلا کے واسطے۔ یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننا فی بحر ہم مغرق خذ یدینا سہل لنا اشکالنا، لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاطمہ، المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ۔
الہی بحق بنی فاطمہ کے برقول ایما کنی خاتمہ اگر دعوت نت کنی ور قبول منو دست دامان آل رسول یا الہی ہم گنہگاروں کی دعا کر قبول بحق محمد رسول وصلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ وزینت عرشہ وقاسم رزقہ وقاسم نعمتہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین۔ میری تمام بہنوں کو، میرے بھائیوں کو محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بہت بہت مبارک ہو۔ اللہ پاک سب دا مل بیٹھنا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے۔ جزاک اللہ۔